کہ مینوں موت مدینے چ آوے تے میں دفن جنت البقیع چ کیتا جاواں ہے تہاڈا بھی دل کردا ہے کہ ساڈی قبر جیڑی ہے سرکار دے روزے دے قریب جنت البقیع دے وچ ہونی چاہیے اور او قبرستان سارا جیڑا ہے جنتیاں دا قبرستان ہے حضرات گرامی اس قبرستان دے اندر جیڑا دفن ہو جائے او جنتی ہے تے جس عثمان نے اس قبرستان دی جگہ خرید کے دیتی ہے اللہ نے اس عثمان نو کڈا مقام عطا فرمایا ہوئے گا ہے یار جنت البقیع دے اندر جیڑا دفن ہو جائے او جنتی ہے تے جس عثمان غنی نے جنت البقیع دی جگہ خرید کے دیتی ہے جتے جناب سیدہ فاطمہ تو زہرا پاک دا بھی مزار ہے اللہ نے اس عثمان نو کڈا مقام عطا فرمایا ہوئے گا ہے جناب حضرت فاطمہ تو زہرا پاک آپ دی قبر مبارک بھی جنت البقیع شریف دے اندر اور پھر آپ دے بڑے صاحبزادے مولا علی پاک دے بڑے صاحبزادے سیدہ زہرا پاک دے بڑے صاحبزادے اور امام حسین دے وڈے بھائی جناب حضرت امام حسن پاک دی قبر مبارک بھی جنت البقیع شریف دے اندر ہے امام حسن پاک دی قبر مبارک بھی جنت البقیع شریف دے اندر اور یہ جگہ کس طرح خریدی گئی میرے آقا مدینہ طیبہ تشریف لے کے آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا عثمان او جڑی فلانی جگہ ہے نا وہ فلاں یہودی دے قبضے دے اندر ہے وہ جگہ مینوں بڑی پسند آئی ہے تے جاؤ جا کے تسی بھی ویکھ کے آؤ اگر تانوں بھی چنگی لگ دی ہے تے پھر مشورہ کر کے انہوں خرید لینے آ پھر مشورہ کر کے انہوں مول لے لینے آ انہوں خرید لینے آ جناب حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تھوڑی دیر تو بعد واپس آئے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا عثمان جگہ ویکھ آئے ہو عرض کیتی یا رسول اللہ ویکھ بھی آیا ماں تے خرید بھی آیا ماں کملی والیا ویکھ بھی آیا تے خرید بھی آیا میرے آقا فرمایا میں کیا سی ویکھ کے آؤ پھر مشورہ کر کے خرید لواں گے عرض کیتی یا رسول اللہ تسا اے فرمایا سی کہ مینوں پسند آ گئی ہے تے کملی والیا عثمان دی غیرت نے گوارا ہی نہیں کیتا کہ جیڑی جگہ مصطفیٰ نو پسند آ گئی ہے پھر عثمان او دے اوتے سودے بازی کرے جیڑی جگہ تانوں پسند آ گئی ہے او کسے یہودی دے قبضے چ نہیں رہنی چاہیے سونیا میں خرید کے اللہ رسول واسطے وقف کرنا وا پیا کملی والیا میں خرید کے وقف کرنا وا پیا عرض کیتی یا رسول اللہ جیڑی شے تانوں پسند آ جائے اللہ تعالیٰ دی ذات انہوں جہنم چو کٹ کے جنت عطا فرما دیندا ہے سونیا اے تے پھر جگہ سی جیڑی یہودی دے قبضے دے اندر سی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان تینوں مبارک ہوے اج تو اللہ کولو جنت خرید لئیے